اگ بھی بڑھ رہی ہے تو یا اللہ ہوے گا کی؟ اللہ فرماتے ہیں اساں کسی ہور نال گل نہیں کرنی، اسی ڈائریکٹ اگ نال گل کر لینے کدے نال گل کر لینے رب نے اگ نال پھر گل کیتی مینوں انج لگدا اللہ کہنے نہیں کہ یا اللہ کی گل ہے دھیان کری ذرا میرا نبی آ رہے تو اگ بھی کہندی ہوے گی یا اللہ میرے تے ساڑن دی طاقت تو آپ رکھی ہے تو مینوں آپ آکھیا کہ جیڑا بھی آوے ساڑ دے۔ اللہ فرماندے نے میں لوکاں نوں یہی دسنا چاہنا اگ نہیں ساڑ دی رب دا حکم ساڑدا ہے پانی پین والا پانی پیندا ہے پیاس پانی نہیں مٹاتا پیاس کون مٹھاتا ہے؟ یہ عقیدہ ہے یہ اللہ نوں اے عقیدہ پسند ہے روٹی بھوک نہیں مٹاتی بھوک کون مٹاتا ہے؟ میں نے ایسے بندے دیکھے ہیں کہ جو پانی کے دو جگ پی جاتے ہیں لیکن ان کی پیاس ختم نہیں ہوتی، ایسا ہوتا ہے کہ نہیں؟ میں نے ایسے بندے بھی دیکھے ہیں کہ روٹیاں ماشاءاللہ انہوں نے دیکھے 3 بھی کر دیو مک جاندیاں نے بندہ نہیں رجدا انج ہوندا ہے کہ نہیں؟ ثابت ہویا کہ بھوک روٹی نہیں مٹاتی بھوک کون مٹاتا ہے؟ بھوک اللہ کا حکم مٹاتا ہے۔ وہ کہتے ہیں نا کہ نبی علیہ السلام کے دور سے ایک بندہ آیا آ کے کہتا یار روٹی بڑی کھانا وا روٹی مک جاتی بھوک نہیں ختم ہوتی۔ نبی علیہ السلام فرماتے ہیں اچھا چل تینوں پھر ایک طریقہ اسی دسنے میں محمد کہڑا دنیا تے صرف نبی بن کے آیا میرے جیتا کوئی ڈاکٹر ہے تے آؤ بولو یار بولو تقریر سی 2 گھنٹے والی تے ٹائم ہمیں صرف پتہ بیٹا دیتا ہے موضوع بہت طویل ہے میں اختصار کرنا کہندے نے کہ بندہ کول بیٹھ گیا تے نبی علیہ السلام فرماتے نے کھا روٹی تو کہندے نے انہیں فٹافٹ نا روٹی پندی تے حضور فرماتے نے انج نہیں پر کدی مینوں نہیں کھاندیا ویکھیا جی ویکھیا کیویں بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ بسم اللہ والا برکت اللہ سبحان اللہ تے کہندے نے کہ اونے روٹی کھادی تے ادھی روٹی نال رچ گیا تے پوچھدا یار یہ ہویا کی ہے؟ حضور فرماتے نے پہلو جدوں تو روٹی کھاندا سی نا تے تو بسم اللہ تو بغیر ہی شروع کرتا سی تے شیطان تیرے نال بیٹھ جاتا تو ادھی کھاندا سی باقی ساری وہ رگڑ جاتا ٹھیک ہے تے ہن اے کہ تو بسم اللہ پڑھیے تے جتھے اللہ دا نام آ جائے اوتھے پھر غیر مٹ جاندے نے بے شک بولو بولو ذرا بولو جتھے رب دا نام آ جائے اوتھے غیر نہیں رہندے ہن تیرے نال شیطان نوں رب نے بہن ہی نہیں دتا تے دوستو میں جڑی گزارش کرنا چاہنا این کر کے حضرت ابراہیم آقا دے جا رہے نے قرآن کہندا ہے قل نا سبحان اللہ میں سنیا سی کہ تسی قرآن سن کے بڑے خوش ہوندے ہو تائیوں تے میں قرآن دی آیتاں پیا پڑھنا ذرا ایک کری جھوم کے سبحان اللہ کو میں ایت پڑھا اللہ فرماتے نے قل نا یا نار کونی بردا و سلاما میں پنجابی جمانہ کرنا چاہنا اللہ فرماتے نے نہیں اکے یا اللہ کی گل ہے میرا جملہ اللہ فرماتے نے تو اکے میں تیرا رب میرے بل بھی دھیان کر لے اب کہتے ہیں یا اللہ ہن دس میں کرنا کی ہے اللہ فرماندے نے اے میرا نبی آ رہا ہے اینو ساڑنا نہیں جلانا نہیں بردا اے ٹھنڈی ہو جا لفظ بردا مانا کرنا چاہتا مینوں وچ لگدا ہے اگ نے آکھیا ہوے گا میں کتنی کو ٹھنڈی ہو جاواں اے جناب تواڈے علاقے وچ بھی رات بڑی ٹھنڈی ہو جاندی تے جے بندہ احمدآباد چلا جائے اوتھے تے برف باری دا نظارہ ہے تے جے بندہ پرانران کبان چلا جائے میں رمضان دا آخری عشرہ مری وچ گزاریا اوتھے ہر جگہ تے برف ہی برف تے ٹھنڈ ہی ٹھنڈ اینی کو سردی تے تکلیف شروع ہو جائے کول اگ بالن نوں جی کردا سی اللہ بہتی ٹھنڈ بھی ہوے تے بندہ تکلیف محسوس کرن لگ پیندا ہے اللہ فرماندے نے نہیں اکے ٹھنڈی ہو جا کنے کو ٹھنڈی ہوا برف بن جاواں اللہ فرماتے نے برف نہیں بننا بردا و سلاما ٹھنڈی ہو جا تے انج کر کے ہو جا کہ میرے بندے دی سلامتی بن جا میرے بندے دی کی بن جا بولو ذرا سلامتی بن جا کہ میرے بندے نوں اگ وچ بیٹھ کے نہ ہی بہتی ٹھنڈ لگے نہ ہی بہتی تے پھر ہوے کی جے سبحان اللہ کو تے جملہ کہ ہوے کی اللہ فرماتے نے باہروں ویکھن والے نوں انج لگے کہ جویں یہ اگ بلی ہے لیکن نبی میرا پھولاں وچ بیٹھا ہوے نبی میرا کتھے بیٹھا ہوے ایک اشارہ دے کے اجازت لین لگا تاکہ میاں محمد بخش نے ضرب لائی ہے نا کہ اول ہم دے
ਇੰਨੀ ਕੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮੈਂ ਸ਼ੇਰ ਨਹੀਂ ਪੜਦਾ ਹੁੰਦਾ। ਮੈਂ ਪਸ਼ਾਵਰ ਤੋਂ ਲੈ ਕੇ ਕਰਾਚੀ ਤੱਕ ਸਫ਼ਰ ਕਰਨਾ ਇੰਨੀ ਢਿੱਲੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜੇ ਮੈਂ ਕਦੀ ਸ਼ੇਰ ਨਹੀਂ ਜੇ ਪੜਿਆ। ਮੈਂ ਸਹੀ ਦੱਸ ਰਿਹਾ ਤੇ ਜੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਉੱਚੀ ਆਖੋ ਤੇ ਸ਼ੇਰ ਪੜਦਾ ਜਾਵਾਂ। میرے محبوب صلی اللہ علیہ وسلم آپ جب سفر معراج کے تشریف لے گئے چلتے ایک مقام تو میرے نبی دا گزر ہویا۔ حضور پوچھتے نے جبریل اے بڑی سونی خوشبو آئی ہے میں ذرا دسنا ہے کادیاں خوشبو والے؟ حضرت جبریل فرماندے نے یا رسول اللہ اے ساڈا ایک ایسی قبر دے کولوں گزر ہویا ہے۔ کیڑی قبر ہے؟ اس قبر دے وچ ایک مومنہ عورت دفن ہے۔ اس قبر دیاں خوشبو آ رہی نے تے حضور فرماندے نے او کیڑی عورت ہے؟ حضرت جبریل فرماندے نے او عورت ہے جن نے پرے مجمع وچ کھلو کے فرعون دے محل وچ کھلو کے تے موسیٰ دا کلمہ پڑھ لیا سی۔ تو یار حضرت موسیٰ وہ نبی نے کہ جیڑے دنیا تو گئے نے تے انہاں دی نبوت بھی ختم ہو گئی نا، نبوت بھی نال ہی ٹر گئی۔ تو اسی دی اس نبی دے امتی ہاں، بولو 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 سبحان اللہ۔ اسی دی اس نبی دے امتی ہاں کہ جیڑا نبی 63 سالہ زندگی گزار کے تے روزے چ موجود ہے لیکن نبی دی نبوت آج بھی جاری ہے۔ نبی دی نبوت ہے اے جن نے موسیٰ دا کلمہ پڑھیا وہ بھی واقعہ سن لو۔ کہتے ہیں کہ فرعون دے محل وچ بیٹھی سی خاتمہ سی تے یہ جناب خدمت کردیا یہ تو کنگھی تھلے ڈر پئی۔ ٹائم ہے زیادہ تو نہیں ہو گیا تھا کنگھی تھلے ڈگی تے انہیں انج کر کے نالے کنگھی پھڑی تے نالے کہندی ہے بسم اللہ۔ سبحان اللہ۔ ماواں بہناں دی یہی عادت چنگی ہے، گلے شکوے مینے فلانی نے انج کیتا نو انج کر دیے اونے انج کیتا فلاں اے گلاں بہت بریاں نے۔ اللہ انہاں نوں قرآن دی توفیق عطا فرمائے۔ قرآن دی تلاوت منہ تے ہوے نا تے اس ماں دی تے بہن دے ہاتھ دی روٹی کھا کے بھی ویل لینا تے ادھر قوالی تے گانا تے ڈرامے اج کل ڈرامیاں دا دور ہے، ڈرامے چل رہے ہون تے اس ماں بہن دی ہاتھ دی روٹی کھا کے ویل لینا۔ اللہ پاک نے قرآن وچ شفا ہی بڑی رکھی، رب نے قرآن وچ شفا ہی بڑی رکھی ہے۔ کہتے ہیں کہ ہتھوں کنگھی تھلے ڈگ پئی تے اے نالے نے کنگھی پڑی تے نالے کہندی ہے بسم اللہ۔ سبحان اللہ۔ بولو بولو ذرا بولو سبحان اللہ۔ یہ نے کیا بسم اللہ تے کہندے نے کہ کسی نے انہوں ویکھ کے تے گل کہی کہ تو کدا نام لیا؟ یہ کہندی ہے میں موسیٰ دے رب دا نام لیا ہے۔ سبحان اللہ۔ میں کدا نام لیا ہے؟ موسیٰ دے رب دا۔ اچھا تو فرعون نو رب نہیں مندی؟ نہیں میں فرعون نو رب نہیں مندی، میں انہوں رب مننی ہاں جن نے فرعون نو بادشاہی دیتی ہے۔ کہندی میں ہنے جا کے فرعون نو تیری شکایت کرنی ہاں۔ فرعون نو جا کے کہنے لگی اے خادمہ تینوں نہیں مندی، اے موسیٰ دے رب نو منی بیٹھی آ۔ فرعون نو غصہ آیا، اینو دربار طلب کیتا، ہاں بھائی مینوں نہیں مانتی؟ عورت کہندی ہے جے ہن میری گل عیا ہو ہی گئی ہے تے پھر ہن ڈرنا کادا؟ سبحان اللہ۔ بولو یار سبحان اللہ۔ ہن ڈر کادا؟ او جیڑے رب دا خلوص نال میں نام لے لیا ہے اونے میرے دل چوں غیراں دے ڈر مٹا کے رکھ دتے۔ مینوں ہن نہ تیرا خوف ہے نہ تیرا ڈر ہے، تو جو دل کرنے کر۔ غالباً حضرت امام ابن سیرین رحمہ اللہ لکھتے ہیں، وہ کہتے ہیں کہ فرعون دے محل دے وچ ایک پتر دی گاں سی، اونے او گاں پلوا کے نا تے اونوں اگ وچ سٹ دتا۔ اگ وچ سٹیا جدوں پگھل گئی نا تے اے عورت کھڑی کر لئی تے کھڑی کر کے تے اینوں یہ گل کہندا ہے کہ جے تو مینوں نہ منیا تے میں تیرے سارے بچے اس اگ وچ ساڑ دیا، نہیں تے پری محفل کھلو کے میرا اقرار کر۔ کہندے نے کہ اونے عورت دے کولوں ایک بچہ کھویا، چھوٹا بچہ سی وہ کھو کے نا اگ بال کے تے بچہ آ کے سٹ دیتا۔
मां तो फिर मां ही होती है ना। कहते हैं कि मां की ममता तड़प गई, औरत रोन लग गई, तो रो के कहती है परवरदिगारा जे तेरा नाम लिया है तो कोई गल नहीं, मैं भी कुर्बान, मेरी औलाद भी कुर्बान, मेरी औलाद भी कुर्बान। बच्चा खो के उन्हें आगे छड्या, फिर और कहता मन मैनू, कहती ये हुण नहीं मन सकती, हुण नहीं मन सकती, क्योंकि मेरे तेरे च हुण अल्लाह तो इलावा कोई आ ही नहीं सकता, रब तो इलावा मेरे दिल च हुण कोई आ ही नहीं। कहते हैं कि फिरौन ने उनको दूसरा बच्चा भी खोला, दूसरा बच्चा खो के वो भी आगे छड्ड दिता। जी मैं गल करना चाहता, एक छोटा जिहा बच्चा मां की छाती के नाल लगा है, दुध पी रहा अपनी मां का, उन्हें जदों ये भी बच्चा खोया तो इंज लगा जिवें फुल टहनी नालों फुल टुट गया है। बच्चा उन्हें खोया तो खो गया करके उन्होंने भी अग वाल सुट्टा लगा, बल्कि सुट दिता। ते कहते हैं कि बच्चा जांदिया जांदिया बच्चे ने जोरदार चीख मार दी, बच्चे ने जोरदार चीख मारी। मैं अपने लफ्ज़ां विच कहना कि मां रब ने आख्या होवेगा ओए ओए बच्चे ओए तेरे दूजे भी भरा के मेरे नाम तो कुर्बान हो गए ने, तू का तो रोने ते का तो चीखा मारना है। ओ कहना अल्लाह मैनू अपने जान का फिक्र नहीं, मैनू ते अपनी मां दे ईमान का फिक्र लग गया है, क्योंकि मेरी मां हुण ये सोचन लग पई है, क्योंकि मेरी मां किधरे डोल ना जाए। हुण मां भी ते विचों विचों सोचन लग पई है ना कि मैं अपनी जान अपने पुत्रा की जान बचा लवां, उत्तों तो मैं दे फिरौन नूं रब मन लवां ते विचों विचों मैं मूसा दे रब नूं मन्नी आवां। ये जनाबे वाला ये कहंदी है, बच्चा कहंदा है मैनू अपनी मां दे ईमान दा फिक्र लग गया है। अल्लाह फरमांदे ने चल फिर असीं जो हुण तेरी मां नाल गल नहीं ना करनी, असीं तैनूं जुबानां देने आ, अपनी मां ने गल्लां तू आप कर ले। रब ने इस बच्चे नूं जुबान दे दित्ती। गालिबन हजरत मौलाना रूम रहमतुल्लाह अलैह ने इत्थे वाकया बयान कीता है। कहंदे ने कि जनाब इस औरत ने जदों बच्चा गवन पिया जांदा है, अल्लाह ने बच्चे नूं जुबानां अता कर दित्तियां ते बच्चे ने अपनी मां नूं मुखातब करके आखिया मेरी अम्मी अंदर आ, मां दिल के मन ई जा खुशम करचे दई करचे दई सूरत में आने आतिशम। आखिरी गल करके माना पेश करना, कहते हैं कि बच्चे ने रो के अपनी मां को गल आखी अम्मा तू ये कोई वेंदी कि मैं अग विच जा रहा, मैनू कसम है उस रब दी, सुभान अल्लाह पूरी करो, मैनू कसम है उस रब दी जिहदे नाम तो तू भी कुर्बानी दे रही है, असीं भी कुर्बानियां दे रहे हैं। तू बज़ाहिर वेख रही तो मैं आगे च जा रहा हाँ, लेकिन जरा अंदर आके तो वेख, सुभान अल्लाह जरा अंदर आके तो वेख। ये बाहरों खड़ोतियां अग पे नजर आती है, लेकिन अंदर आके देखेगी तो एक गुलजारे इब्राहिम बन गई, एक ही बन गई है, गुलजारे इब्राहिम बन चुकी है। तो मैं जी गुजारिश करना चाहना, बच्चा आगे गया तो मां ने जो अपने बच्चे की आवाज सुनी ना कि गुलजार के फुलों से पै जाता है, तो मां ने परे मजमे च नारा मार दिता ला इलाहा जिन्हों जिन्हों आंदा है सुन ला लो ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह। बच्चे ने आगे से डिग्या तो पीछे मां ने कलमा पढ़ा तो उन्हें भी छाल मार दी, आखो सुभान अल्लाह, पीछे मां ने छाल मार दी। वो जिन्नियां फिरौन के दरबार च खादमा खड़ोतियां सन ना, उन्हें आख्या इनू की होया, इन्हें आके छाल मार दी, उन्हां दी भी अखां तो पट्टी खुल गई। ये अग नहीं है ते फुल ने, ये अग नहीं है ते रब दे नाम ते जन्नत पे लगदी है। उन्हां भी एक एक करके छालां मारनियां शुरू कर दित्तियां। हुण जल्लाद उन्हां औरतां नूं रोकण दी कोशिश पे करदे ने, लेकिन मैं जेहड़ी गल दसना चाहना वा बातल अकीदा